بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
واستعینوا بالصبر والصلاة وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ۔ ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام دے لائق تاجدار مدینہ سرور و قلب و سینہ ساقی کوثر شافی معاشر نبی القبلتین سید العارفین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختان دے پتیاں نالوں زیادہ بلکہ ساری کائنات دی جامدار چیزاں دے سانس نالوں زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ معزز سامعین حضرات، سننے والی میری واجب الاحترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، دیگر مضافات سے آنے والے غیور مسلمان بھائیوں، رب العالمین نے انسان نو پیدا فرمایا اور اللہ نے انسان نو رہن سہن واسطے زمین عطا فرمائی ہے۔ اس زمین دے سینے تے رب العالمین نے انسانیت نو مبعوث فرمایا۔ اللہ نے زمین دے سینے تے انسان نو پیدا فرمایا اور انسان دی اللہ نے زندگی نو بنایا۔ انسان واسطے اللہ نے دن اور رات بنائیے۔ انسان واسطے رب العالمین نے چاند اور سورج نو بنایا۔ انسان واسطے اللہ نے ندی نالیاں نو بہایا۔ انسان واسطے رب العالمین نے درختاں نو پیدا فرمایا۔ ہر شے اللہ نے انسان واسطے بنائی ہے اور کلا انسان ہے کہ اللہ نے انہوں اپنی عبادت واسطے پیدا فرمایا۔ اللہ فرماندے نے میرے بندے زمین دی ہر شے تیرے واسطے لیکن تو میں رب واسطے۔ پھر انسان ہوندہ انسان جڑا ہے حق دا کردہ ہے۔ انسان دی زندگی دے اندر اللہ ذوالجلال والاکرام کدی خوشیاں عطا کردے نے، کدی انسان دی زندگی دے اندر رب العالمین غمیاں بھی دیندے نے۔ انسان دی زندگی دا انسان دے شب و روز تے لیل و نہار دا حصہ وے۔ او انسان نہیں جو خوشی دے موقع تے خوش روے اور جدوں تکلیف آ جائے، کوئی مصیبت آ جائے، کوئی مصیبت دا سامنا کرنا پہ جائے، پھر اپنے رب دے نال شکوا شروع کر دے وے، اپنے رب دے نال مختلف گلاں کرنیاں شروع کر دے وے اور رب دی رحمت تو نا امید ہو کے اور لوکانو اس بات تو آگاہ کردہ روے، نعوذ باللہ لوکانو دسدہ روے کہ جناب میری تے رب سندہ نہیں، رب نے ساریاں تکلیفاں پلا منو ہی دینیاں سی، رب نو جگتے ہور کوئی نہیں لبیا۔ اس طرح دے الفاظ جدو انسان اپنی زبان چو کٹ دے نا، آسمان دا رب اس بندے تو ناراض ہو جائے۔ اللہ فرماندے نے تو ہو کہ میرا تے غیرانہ شکوے کرنا، تینوں میں خوشی عطا کیتی، اس ویلے میں تیرا رب ساں۔ کسی نے پوچھیا نا حاجی صاحب سنو اللہ دی بڑی رحمت ہے جی، مالک دا بڑا احسان ہے، وہ ساڈا کی ہے جی، سارا کچھ رب دا ہے، اللہ دا ہے۔ تے جے اللہ نے ہن تکلیف دیتی ہے تے ہن نہیں آندا رب والوں آئی،
ہون نہیں آندہ جناب، پھر بھی ہر حال اندر اللہ دا شکر ہے۔ انسان نہ شکر ہے، انسان نہ شکر ہے، اور ایسے انسان کدی کامیاب نہیں ہو سکتے۔ کامیاب اور کامران انسان ہوندہ ہے جو اپنے رب دی ہر بات تے ایمان لے کے خوشی او عطا کرتا ہے، غمی بھی او عطا کرتا ہے۔ اس واسطے شکوہ کیوں کرنا ہے بلکہ صبر کرنا ہے۔ اور آج دا موضوع بھی انشاءاللہ میں یہی عرض کرنا ہے کہ صبر دے فوائد کی نے۔ جو لوگ صبر کردے نے رب العالمین انہاں نو صلہ کی عطا کردے نے۔ اللہ اور ذرا رب العالمین دی اس کتاب تے غور کردے جانا۔ آواز دیئے اے والضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے مازا دے کاجل والے علم نشرہ دے سینے والے سراج منیر دے مقام والے تاہا دی شان والے مزمل دی کملی اوڑ کے سون والے مزمل دی کملی والے مدثر دی چادر اوڑ کے سون والے وما رمیت اذ رمیت ولکن اللہ حرمات یدین پاک والے قد نرا تقلب وجہک فی السماء دے چہرے والے حامیم دے قرآن والے آئے تاہا دی شان والے آئے ہے کملی والے آئے سونے محبوبہ جی جی اللہ جی کیا ڈرنے آوازوں دی ایوہ الذین آمنو۔ اللہ دے قرآن دا دوسرا سپارہ نکل آیا ہے تے سورت دا نام سورہ البقرہ ہے۔ مولا فرمان دینے یا ایوہ الذین آمنو آمنو استعینو بالصبر والصلاة ان اللہ مع اللہ فرماندے نے ایمان والے ہوئے اے مسلمانوں اپنے رب تے ایمان رکھنے والو یا ایوہ الذین آمنو اے ایمان والے ہوئے استعینو بالصبر والصلاة اپنے رب کو لو مدد منگنی ہے صبر دے نال نماز دے نال۔ اللہ فرماندے نے مشکلہ آ جان مصیبتاں پہ جان اور رب دا قرآن سماعت فرماؤ آوازوں دیئے وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگو اگر مصیبتاں آ جان اگر پریشانیاں آ جان اگر ازمائشاں پہ جان اپنے رب دا دروازہ نہیں چھڑنا اپنے رب دا در بولو چھڑنا نہیں چھڑنا اپنے رب دا بوا نہیں چھڑنا اپنے پروردگار دا دروازہ نہیں چھڑنا۔ ارشاد دے مالکا اسی تیرے کمزور بندے آئے تو ساڈا طاقتور بادشاہ ہے اللہ اسی تیرے کمزور بندے اللہ تو تے بڑیا طاقتاں والا ہے اللہ مصیبتاں پہ جان اللہ پریشانیاں آ جان۔ ارشاد دے مالکا اسی کدھر جائیے کی کریے آواز دیئے میرے
بندیا میرا قرآن پڑھ لے. مولا فرماندے نے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ. اللہ فرماندے نے مصیبت آ جان پریشانیاں آ جان اپنے رب دے نال گلے شکوے نہیں کرنے, اپنے رب دے نال گلے نہیں کرنے, اپنے رب دے نال شکوا نہیں کرنا. استعینوا بالصبر والصلاۃ. اپنے رب دے سامنے اپنی پیشانی نو جھکا دینا, اپنا سر سجدے پا کے کہہ دینا وے سبحان ربی الاعلی. اے لوگانو دس دینا ہے کہ منو تکلیف دین والا کوئی عام نہیں, منو اس ازمائش سے جن نے پایا ہے. ایک وقت آئے گا کائنات دا رب فراوانیاں بھی عطا کر دے گا. فرمایا نماز پڑھتے رہنا ہے تے صبر کرنا ہے. اللہ جی صبر کرانگے ملے گا کیے پہلا انعام اللہ فرماندے نے ان اللہ مع الصابرین. اللہ آمدے نے صبر تو کریں گا عرش والا تیرے نال ہو جائے گا. صبر تو کریں گا عرشاں والا تیرا بن جائے گا. ان اللہ مع الصابرین. اللہ صبر کرنے والے دے نال جدے نال رب ہوئے جگ کچھ وگاڑ سکدا, جاگو دا کچھ نہیں بگاڑ سکدا. جدے نال رب ہوئے انو جگ دی فکر رہندی, جگ دی فکر رہندی نہیں. کیوں؟ او دے نال او ذات الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. او دے نال او ذات جنوں کدی موت نہیں آنی. موت بڑی دور دی گل ہے, جس رب نو نیند بھی نہیں آندی ہے. مسلمانوں سونا بھی بڑی دور دی گل ہے, اس احکام الحاکمین نو اونگ بھی نہیں آندی ہے. او ذات دا ذکر کر رہا وا جدے بارے رب دا قرآن خود اعلان کر رہا وے اللہ لا الہ الا هو الحی القیوم. او ذات جدے نال ہو جاوے جاگو دا کچھ نہیں وگاڑ سکدا. دنیا والے او دا وال بھی وینگا نہیں کر سکدے. صبر کرنا تہاڈا کم ہے, صبر کرنا ساڈا کم ہے, صبر کرنا انساناں دا کم ہے. مصیبتاں نو ٹال دینا عرشاں والے رب دا کم ہے. فرمایا تو صبر کر, اللہ تینوں اجر بھی دے گا, تیری مصیبت بھی ٹال دے گا. تے رب نری مصیبت نہیں ٹالے گا. جنہ وقت تکلیف چے نکلے گا, جنہ وقت مصیبت چے کٹے گا, جیڑیاں کڑیاں تو دکھ چے کٹے گا, عرش والا او کڑیاں تیرے لئی قیامت نو نجات دا سبب بنا دے گا. فرمایا تکلیفاں نو انسان اپنے آپ تے برداشت کر لوے نا تے کائنات دا رب اس کڑی نو انسان واسطے ذریعہ نجات بنا دے.
تے ایسے بھی کئی بد نصیب ہے نے کہ جنہ تے ذرا کو تکلیف آوے اپنے رب دی شان ہی بھول جاندے نے، شان بھول جاندے نے۔ اللہ استغفر اللہ، حضرات اپنے رب دا مقام بھول جاندے نے، کیوں؟ انہاں نو پتہ نہیں کہ انہاں دا رب کڈی طاقت والا ہے، انہاں نو اس چیز دا اندازہ نہیں۔ حضرات ہماتن ہر ٹائم انسان نو اپنے رب دا شاکر اور صابر رہنا چاہیے، وہ انسان کامیاب ہے۔ آواز آندی ہے دنیا کائنات دے لوگو، تلک الایام نداولھا بین الناس۔ اللہ دے نے اسی دنیا دے لوگاں دے دن پھیر پھیر کے لے اونے آئے، کدی دن چنگے تے کدی دن مندے۔ دنیا کائنات دے لوگو سنو فقیر دا پیغام سن لو، صدا دن کو جے نہیں جے رہندے، صدا دن خوشحالیاں والے نہیں رہندے، صدا دن مال و دولت والے نہیں رہندے، صدا دن انسان دی غریبی دی بھی نہیں رہندے، صدا دن انسان دے فقیری دے بھی نہیں رہندے، صدا دن انسان دیاں مصیبتاں دے بھی نہیں رہندے، صدا دن انسان دیاں تکلیفاں دے بھی نہیں رہندے۔ جنہاں نے رب دیاں تکلیفاں دے، جنہاں نے مصیبتاں تے صبر کیتا وے، کائنات دے رب نے دنیا چے بھی اجر عطا کیتا ہے۔ اللہ نے دنیا چے بھی انعام عطا فرمایا ہے، تے کل قیامت والے دن اللہ نے ہمنا لوکاں واسطے اجر عظیم رکھے آئے۔ او مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والو، سرکار مدینہ دا کلمہ پڑھنے والو، احمد مصطفیٰ محمد مصطفیٰ نو ماننے والو، عرض کرنا چاہ رہے آوان میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، جدو میرے آقا دی گل آوے، جدو میرے مصطفیٰ دی حدیث آوے، مسلمانوں چاہی داوے ادب دے نال بے جانا، مسلمانوں ادب دا تقاضا برقرار رکھنا۔ میرے مصطفیٰ دا فرمان انج کر کے دھیان نہ سننا۔ اور لوگو میرے نبی نو ویکھے آتے نہیں جے، پر میرے نبی دی گل سن لو، میرے فادہ پیغام ہی سن لو۔ اللہ حضرات میرے نبی دی گل کوئی عام گل سی؟ نا نا، میرے مصطفیٰ دی گل ورگی گل اللہ نے ایسی کوئی پیدا کیتی نہیں۔ فرمایا کہ محبوبہ جے فوجیا اللہ نے تینوں مقام عطا فرمایا ہے، قیامت تک دے آنے والے کسے بندے نو بھی اللہ نے اے فوجیا مقام عطا کرنا ہی۔ اس میرے مصطفیٰ دی گل نو توجہ دے نال، دھیان دے نال، خوشی دے نال اور جناب جی راحت دے نال سنیا کرو۔ کیوں؟ کیونکہ کہن والا کوئی عام نہیں، عرشاں والے رب دا یار ہے، رب دا یار ہے اور رب دا محبوب ہے۔ حضرات حضرت امام جوزی سب بولو رحمت اللہ علیہ دے 1000 دی تعداد اندر شاگرد رشید نے، جیڑے جناب جی نبی پاک دیاں حدیثاں استاد دے منہوں سن دے نے، لکھی جا رہے نے، کلمہ دے ذریعے لکھ دے پے نے۔ حضرات میری مجلس اندر پڑھے لکھے بھی موجود نے، شکر رب داوے میری مجلس دے اندر سمجھدار لوگ موجود نے۔ آج دی مجلس اندر کملی والے دن نوکر موجود نے۔ گل دس دے وہاں امام تازہ ہوئے رب راضی ہو جاوے، امام ابن جوزی رحمت اللہ علیہ۔ حضرات میں دعویٰ نہیں کردہ، پر رب دی رحمت دے بڑا امید ہے کہ تسی شاید گل کدی نہ سنی ہوئے۔ حضرات میرے مصطفیٰ دی حدیث کوئی عام گل
گل نہیں گی، میرے آقا دا فرمان کوئی عام فرمان نہیں ہے۔ آؤ لوگوں سنو تے صحیح، حدیث دا بہت بڑا امام ہے، امام ابن جوزی رحمت اللہ علیہ انج کر کے اپنے شاگردانوں حدیث مصطفیٰ دا درس دے رہے نے۔ امام صاحب دی اکھاں چوں آنسواں دیا چڑیاں لگ گئیاں نے، فرماندے نے میرے بچیو، اے میرے شاگردو، اے میرے سونےو، شاگردان دے نے جی جی استاد جی حکم فرماؤ۔ آندے نے میرے بچیو میرے نبی دیا حدیثاں لکھ دیو، جی استاد جی لکھنے آ۔ فرمایا میرے بچیو میرے شاگردو، تواڈیاں کلمہ گھس بھی جاندیاں ہون گیا، جی استاد جی کلمہ گھس جاندیاں نے، کلمہ دی جناب جی دوبارہ انہاں نوں تیار کرنا پیندا ہے۔ تے امام ابن جوزی رحمت اللہ علیہ فرماندے نے میرے شاگردو میرے بچیو میرے سونےو، اج تو بعد قلم نو جدوں می کڑو اے دیاں چھلتراں نوں ضائع نہ کریا جے، ایک بورا لیا جے او دے وچ چھلتراں پائی جایا جے۔ شاگردان دے نے جی استاد جی ٹھیک ہے، شاگرد بڑے تابعدار فرما بردار نے، میرے نبی دی حدیث بھی لکھ دے نے، قلم کس جاندی ہے، قلم نو کڑن واسطے جناب جی اپنے سامنے کوئی شے رکھ لیندے نے، ایدیاں چھلتراں جیڑیاں نے اکٹھیاں کر لیندے نے، ایک جگہ تے پا لیندے نے تے اس بورا پر جاندا وے، توڑا پر جاندا وے۔ شاگرد استاد دی خدمت چ حاضر ہوئے نے، آکے سوال کر دے نے استاد جی تسی فرمایا سی قلم جدوں کڑو اے دیاں چھلتراں نوں ضائع نہ کریا جے بلکہ توڑے چ پا لیا جے۔ استاد جی اب توڑا پر گیا وے، انہاں چھلتراں دا کی فائدہ، انہاں چھلتراں دا سانو کی فائدہ، استاد جی انہاں چھلتراں دا تانوں کی فائدہ، کدے واسطے جمع کروائیاں جے۔ امام ابن جوزی دیا اکھاں ٹلیاں کہن لگے میرے بچیو جدوں میں دنیا تو ٹر جاواں، جدوں میں اس جگ نو چھڈ جاواں تے میرے غسل واسطے جڑا پانی گرم کرو گے اے چھلتراں اس پانی چ پا دیا جے، تے اے پانی جدوں چھلتراں والا پانی میرے جسم تے بہاؤ گے، عرش والا رب بھی میرا حیا کرے گا، میرے یار دا غلام آ رہا ہے۔ فرمایا کہ چھلتراں دے نال غسل دے آجے، عرش والا رب میرے نال سختی نہیں کرے گا، اللہ نو پتا ہوئے گا کہ اے میرا بندہ میرے یار دیاں حدیثاں دا پانی اپنے گلے تے پوا کے جسم تے پوا کے آیا ہے، عرش والا میری غلطیاں ہن جی معاف کرتے ہوئے۔ حضرات میرے مصطفیٰ دے فرمان دا تھوڑا مقام نہیں، سن لو ذرا، آمینہ دلال جناب محمد مسجد گون جانی چاہی دیئے، آقا دا نام آوے درود دی چھال آوے۔ مسلمانوں سن لو ذرا میرا ایمان وے، کملی والے دا نا سن کے انسان خوشی نہ درود پڑے، عرش والا سینے ٹھنڈ پا دیندہ ہے، منہ وچ کھنڈ پا دیندہ ہے۔ تے مل کے ذرا مل کے اس کملی والے دے نا تے درود پڑھو، جن نے کل نو میری تیری سفارش کرنی ہے، جن نے رب کو میری تیری شفاعت کرنی ہے۔ اللہ دے او بندے او رب دے حبیب دی شان بڑی ہے۔ آؤ مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والوں، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جڑا بندہ رب دے بہتا قریب ہوئے گا، رب العالمین انہوں ازمائش اندر بہتا مبتلا کر دیں گے۔ اللہ دے جڑا بندہ بہتا قریب ہوئے گا، رب دا جنہ مقرب ہوئے گا، کائنات دے امام پیغمبر فرماندے نے رب العالمین انہوں اونیاں تکلیفاں چے مبتلا کر دیں گے۔ آج
چند دن دی نماز پڑھن والا چند روزے رکھن والا گلے شکوے کردہ پھردا میں نماز بھی پڑھنا وا میں روزہ بھی رکھنا وا میں صدقہ بھی کرنا وا میں زکات بھی دینا وا میں لوگاں دے حق بھی ادا کرنا وا پر رب مینوں تکلیفاں تو نجات نہیں دیندا ایک مصیبت مکدی نہیں دجی پہ جاندی ہے نہ میرے ویرا نہ میری بہنے ایویں دے شکوے نہ کریا کر شکر کریا کر کہنا تے رب نے تینوں دنیا تے جناب جی تکلیف دے کے آخرت دیا تکلیفہ تو محفوظ فرما لیا ہے دنیا اندر تکلیف انسان برداشت کر سکتا ہے پر بولو آخرت دی تکلیف برداشت کر سکتا آخرت دی تکلیف نہیں برداشت کر سکتا اللہ اللہ تے مولا بڑی پیاری گل فرما جاندے نے فرماندے نے دنیا اندر تنگی دے خاص پیارے یاراں دنیا اندر تنگی دے خاص پیارے یاراں کافر ظالم فاجر فاسق لٹ دے موج بہاراں جناب آدم نو کٹ بہشتوں 40 سال رلائے بیکھو جناب نو نبی نو کنا دکھ اٹھائے جناب آدم نو کٹ بہشتوں 40 سال رلائے ویکھو جناب نو نبی نے کنا دکھ اٹھائے تے چیر دیتا زکریا تائی چیر دیتا زکریا تائی سر اتے رکھ آری یعقوب دے بدن ہوتے پائی بیماری غم یوسف دے یعقوب نبی نو غم یوسف دے یعقوب نبی نو 40 سال روائے فرماندے نے غم یعقوب غم یوسف یعقوب نبی نو 40 سال روائے تے یونس تائیں پیٹ مچھی دے یونس تائیں پیٹ مچھی دے کئی روز رکھائے تے موسیٰ نبی رب دا پیارا بکریاں پیا چراوے کرے فرعون خدائی دعوے لکی حکم چلاوے رب دیاں مرضیاں نے اللہ نے اپنے نبیاں نو بھی تکلیفاں دتیاں نے پر رب دے نبیاں نے بولو رب نال شکوا کیتا
شکوا کیتا شکوا نہیں کیتا رب دا قرآن سن لے 26 سپارہ نکل آیا سورت دا نام جناب جی اے سورت نکل آئی اے سورت دا نام سورہ احقاف ہے آواز ہوندی ہے دنیا کائنات سے لوگو میرا قرآن پڑھ لو مسئلے حل ہو جان گے مولا فرماندے نے فاصبر کما صبر اولو العزم من الرسل ولا تستعجل لهم اللہ فرماندے نے سونیا محبوبہ تسی پریشان نہیں ہونا تسی صبر دا دامن بولو چھڑنا صبر دا دامن نہیں چھڑنا تے جنہ لوگاں نے صبر دا دامن نہیں چھڑیا عرش والے رب نے انہاں نو دنیا پہ بھی انعام عطا فرمائے نے اللہ نے انہاں نو آخرت چے بھی انعام عطا کرنے نے آنکھوں کے دلیل کیے دلیل رب دا قرآن سنا دیواں آنکھیں نہ کرو بنا لے آیا ہے اور جتے پردہ وے اتھو بنا لے آیا ہے سنو لوگو رب دا قرآن 12واں سپارہ نکل آیا ہے تے سورت دا نام سورہ یوسف ہے آواز ہوتی ہے دنیا کائنات دے لوگو اے رب دے نبی یوسف علیہ السلام نے تے امام دا ذکر اللہ نے اپنے قرآن اندر فرمایا ہے اللہ نے اینا ذکر فرمایا ہے اینا دی نام دی سورت اللہ نے قرآن سے نازل فرمائی ہے سن لو پیان الوازوں دیئے الف اللہ مرا تلک آیات الکتاب المبین اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا لَعَلَّكُمْ تَعْقِلُونَ نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن اللہ فرمان دینے ایک میرا نبی جدا نام یوسف ہے او دا واقعہ اللہ فرمان دینے بڑا شاندار واقعہ آوے سن لو دنیا کائنات دے لوگو اللہ نے اپنے نبی یعقوب نو 12 بیٹے عطا فرمائے نے رب دیا مرضیہ نے رب جنو چاہے بیٹے عطا کر دے وے جنو چاہے بیٹی عطا کر دے وے جنو چاہے اللہ دوویں عطا کر دے وے جنوں نہ چاہے رب کچھ بھی عطا نہ کرے لوگوں ساڑی جماعت دے عظیم خطیب میری جماعت دے عظیم سرمایہ صاحب دلگنی مرحوم رحمت اللہ علیہ انہاں دی بات لکھی مینوں یاد آ گئی ہے ایک دن جمعہ پڑھا رہنے رب دا قرآن پڑھ دینے ہم دیکھی نے دنیا کائنات دے لوگوں رب دے قرآن تے غور کرے آجے ارمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ اکبر اللہ اللہ ہیں جو قرآن پڑھ دینے تے نالے اکھاں چوان سوا دیا چڑیا لگیا نے ہم دینے لوگوں میں ترجمہ ایویں کر دیواں ایک میرا یار بیٹھا وے اللہ نے اینو تیاں عطا فرمائیاں نے ایک میرا یار بیٹھا وے اللہ نے اینو بیٹے بیٹے عطا فرمائے نے میرے سامنے ایک میرا یار بیٹھا وے اللہ نے اینو تیاں تے
پتر دوویں عطا فرمائے نے تے اکھاں چوں آنسواں دیاں چڑھیاں لگیاں نے قرآن پڑھ دے نے او یزوجہم ذکرانا واناسا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اکھاں چوں آنسواں دیاں چڑھیاں لگیاں نے آندے نے رب جنوں چاہے ایک میرے یار نو رب نے تیاں ہی تیاں دتیاں نے ایک نو رب نے پتر دیتے نے ایک نو اللہ نے دوویں شیواں عطا فرمائیاں نے تے اللہ آندے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا تے میں رب جنوں چاہواں نہ تھی دیواں نہ پتھ دیواں لوگو شاپ دل گھنی جنہوں رب نے نہ دی دیتی نہ پتھ دیتا حضرات اللہ دا ایڈا نیک بندہ ہے ولی اللہ سی لیکن رب نے اولاد نہ نہیں نوازیا پتہ چلیا کہ تیاں پتر کون عطا کردہ ہے سارے بولو جدہ جدہ ایمان ہے جنہوں رب نے دیتا وہ گرج کے بولے تیاں پتر کون عطا کردہ ہے سارے بولو تیاں پتر کون عطا کردہ ہے اللہ جدہ اللہ اچھا ہے نا اوڈی اچھی آواز نا تسی بولن دا مظاہرہ کرو نا کہ تیاں پتر کون عطا کردہ ہے اللہ عطا کردہ ہے اللہ کائنات اندر کوئی کسے نو دے سکتا دے نہیں سکتا رب دے نبی یعقوب نے ایک رب دے نبی شعیب بھی سا رب نے انہاں نو پتر دیتا ہی کوئی نہیں تیاں عطا فرمائیاں نے آؤ مسلمانوں میں عرض کرنا چاہ رہے آواز اے نبی یعقوب نے اللہ نے 12 بیٹیاں نہ نوازے آوے تے نہ دے اندر ایک یوسف ہے جدہ نام یوسف ہے بڑا سونا ہے حسن و جمال دا ڈیپو سمجھ لو حسن و جمال دا جناب جی اے پورا منباوے حسن و جمال دا ڈیپو ہے تے باپ نو اپنے پتر یوسف نہ بڑا پیار ہے باپ نو پیار کیوں نہ ہوندہ باپ آپ بھی نبی سی جدے نال پیار کر رہے ہیں آن والے وقت دا پتر بھی رب دا نبی سی آن والے وقت دا پتر بھی رب دا نبی اللہ تے باپ نو بڑا پیار سی جناب یوسف دے نال تے پائیاں دے دل چے آگ بلی حسد دی آگ پڑکی آندے نے جناب ساڑھا بابا یوسف دیاں گلنا کردہ ہے یوسف نو جناب جی ہر ٹائم یوسف نو نال نال رکھ داوے اے ہو کیوں نہ سکے کہ یوسف نو بابے دے کولوں کھولے آ جائے یوسف نو بابے دیاں نظران تو اوجل کیتا جائے یوسف نو بابے دیاں نظران تو بابے دی محبت تو جدا کیتا جائے رب دا قرآن سن لو آوازم دیئے از کالو لا یوسف واخوہ احب الہ ابینا مننا ونہن اسوار انہا ابانا لفی ضلال مبین اقتلوا یوسف اوِترہ ارضی یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارات إن كنتم فاعلين
آندے نے یوسف نو ایک دفعہ بابے کو لے جائیے نو مار دئیے قتل کر دئیے ایک پرا دے دل چھے رحم آیا اور ویرو پراوان دے خون انہیں سفید تھے نہیں ہوندے کہ اپنے ماں جایا نو اپنے ہتھی مار دینا اپنے ماں جایا نو اپنے ہتھی موت دی قسم کا شندر ویکھن او میرے ویرو میرے پراؤ ایک وچو آندہ انج کرو انو کسے بند کمیں ویچ انو سٹ دے وہ ایک جاننے تے دا کھم جانے اگر بچ جاوے قافلے والے آنگے دور لے جانگے اگر نہیں اپنی زندگی دی ہار من جاوے گا پر لوگو جنو رب بچاوے جاگو دا کچھ وگار نہیں سکتا ان سارے کٹھے ہو کے بابے یعقوب دے قدمہ چھے آئے نے قرآن میں تیری عظمت تو صدقے جاواں قرآن میں تیری شان تو صدقے جاواں رب دے قرآن نے ایک ایک لفظ دا نکھیڑا کر دیتا ہے اولاد انج 10 پتر جڑے نے بابے دے کو لائے نے آکے کی آمدے نے کالو یا ابانا مالا کلا تمنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ أَرْسِلْهُ مَعَنَا غَدًا يَرْتَعْ وَيَلْعَبْ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ آندے نے ابا جی اے یوسف نو ساڑھے نال کلا دیو یوسف بار دی آب و ہوا لوے یوسف دوڑے پجے گا کھیلے گا یوسف دا دل بڑا ساڑھے نہ لگے گا باپ رب دا نبی سی بولو باپ رب دا نبی سی بابے نو سمجھ آ گئی اینا میرے پترانے اینا میرے پترانے یوسف دے نال کھیل کھیلنا میں پر باپ نو غیب نہیں سی کہ ایمان یوسف نو میرے تو ہمیشہ لئی جدا کر دینا ہے مرضیہ میرے رب دیا نے باپ نے ایمانو جناب اینا دی گل مند لئیے باپ آندہ وے پترو منو ڈر لگ دا کالا انی حزنونی ان تذهبوا به واخاف ان ياكله الذئب وانتم عنه غافلون اے میرے بچیو منو ڈر لگ دے تسی اپنے کمہ چے مصروف ہو جاؤ گے میرا یوسف کلا رہ جائے گا کتے بیڑیا میرے یوسف نو نقصان نہ پچا دے کتے بیڑیا میرے یوسف نو کھا نہ جاوے تے بٹیا باپ نو اولاد اپنے بابے نو یقین کے میں دوام دیئے ہم دیئے کالو لائنہ کاللہ الزیبو وَنَحْنُ عُصْبَةٌ إِنَّا إِذًا لَخَاسِرُونَ آندی ابا جی جے ساڑھے ہوندے آویں اگر پیڑیا یوسف نو کھا جاوے ابا ساڑھے ڈے جوان ہوندی یا کیڑیا ضرورتا سن ابا ساڑھی ایڈی جماعت کا دے لئیے جے ساڑھے ہوندے یوسف نو کوئی نقصان کر جاوے یوسف دا کوئی نقصان کر جاوے باپ نے انج کر کے نبی یوسف نو تورے آوے قرآن آمدہ فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ ظالمان دا دل بے ایمان ہویا
انہاں نے رب دے نبی یوسف نو ہنج جناب جی قدماں دے بل اتارے اپنے موڈیاں تو لا کے زمین تے سٹے تے آندے نے چل ہن تردا جا اسی تینو بابے دے سامنے صرف چکنا سی باپ دے سامنے ایک کندیاں تے چکدا دوسرا اٹھا لیندا تیسرا چکدا وے چوتھا پھڑ لیندا ہے باپ دا دل اطمینان پکڑدا وے شاید میرے پتر دے نال کوئی حرکت نہ کرن پر جنہاں دیاں نیتاں خراب ہون وہ اپنے ارادے نہیں بدل دے انہاں نے نبی یوسف نو کندیاں تو لا کے سٹھیا وے لوگوں میں انج کیا کرنا وا انہاں نے کندیاں تے لا کے سٹھیا وے عرش والے رب نے تختے بٹھا کے وخا دیتا ہے اللہ نے نبی یوسف نو جناب جی تخت دا بادشاہ بنا دیتا ہے جناب مصر دا جناب تخت عطا کرتا ہے سنو گل بڑی مان والی اینا جناب جی کنواں میں بند کنواں میں او دے اندر نبی یوسف نو سٹے ہے آواز آندی ہے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَٰذَا وَهُمْ لا يشعرون اللہ دینے میرے یوسف توجہ میرے وال گل بڑی مان والی ہے اللہ جاندہ بڑے دنوں دی گل جناب جی تہاڈی خدمت چ رکھنا چاہ رہا ہاں گل بڑی مان والی ہے بھراواں نے نبی یوسف نو کھوہ وچ سٹیا وے آواز آندی ہے میرے یوسف گھبرائی نہ پریشان نہ ہوئی اے میرے جبریل جی اللہ جی کیا ڈرنے فرمایا جا چلا جا دیکھو میں جا کے اپنے نورانی پر وسا دے یوسف نو کوئی شہر نقصان نہ پہنچا دے وے جبریل نے آ کے پر وسائے نبی یوسف جبریل تے پراں تے بہ گئے اللہ تے رب کی آندے نے میرے یوسف پریشان نہیں ہونا گھبرانا نہیں جدے نال رب ہوے جاگو دا کچھ بگاڑ سکدا سارے تڑپ کے بولو جگ کچھ بگاڑ سکدا او دا جگ کچھ نہیں بگاڑ سکدا جدے نال رب العالمین ہو جان اللہ اللہ بھراواں نے سمجھیا جان چھٹ گئی ہے پر لوگو ساڈا کیدا سنو آسمان تو ڈگ کے ماردا نہیں جدے رزق دا بوٹا ہریا ہوئے آسمان تو ڈگ کے مردا نہیں جدے رزق دا بوٹا جدا جدا ایمان ہے نا کہ رب ونو نہ بندہ جناب رب جنو نہ مارے او نہیں مردا او تے بولے نا آسمان تو ڈگ کے نہیں مردا جدے رزق دا بوٹا دریا بھی اسنو ڈوبتے نہیں جدا ہاتھ خدا نے پڑیا ہوئے حضرات ساڈا کیتا نوٹ کرو کعبہ تے رب دی قسم اٹھا کے کہنا وا اسی گلی گلی بازار بازار باپ دا اعلان کرتے رہاں گے آخری ساتھ تک کرتے رہاں گے جب تک جسم تے جان رہے گی جب وچ جان رہے گی منہ وچ زبان رہے گی کعبہ تے رب دی قسم اٹھا کے کہنے اسی رب دی توحید دا تڑکا بجاندے رہاں گے مصطفیٰ دی عظمت دا چنڈا لہراندے رہاں اللہ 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 حضرات ساڈا عقیدہ نبیاں والا ساڈا عقیدہ صحابہ والا ساڈا عقیدہ رب دے ولیاں والا او چلیو کون آندا ہے ولیاں نو نہیں مندے اے ولیاں دے غلام بیٹھے اے ولیاں دے غلام بیٹھے نے کملی والے دے نوکر بیٹھے نے
اللہ حضرات وقت اجازت نہیں دے رہا انشاءاللہ رہی زندگی تے اگلا جمعہ ایتھو انشاءاللہ سٹارٹ کراں گا کہ یوسف علیہ السلام نو پراواں نے خوہ اندر سٹے ہیں ہن رب نے انہاں نال کی معاملہ فرمایا ہے اللہ نے کیویں جناب جی بادشاہی عطا فرمائی ہے اور انشاءاللہ باقی پھر جڑے مسائل ہوں گے صبر دے حوالے نال وہ بھی انشاءاللہ عرض کراں گا اللہ رب العالمین کو دعائے اللہ آج دی حاضری قبول فرما کے سب واسطے ذریعہ نجات بنائے آخر دعوانا الحمدللہ رب العالمین اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ اللہ ذوالجلال دا جنہ بھی شکر دا قرون نہیں تھوڑا ہے اللہ نے سانو ایسا نبی عطا فرمایا جدی جھگ وچ مثال اور جیڑے حضور دے نوکر نے انہاں دی بھی جھگ وچ مثال حضرات لوگ کہندے نے نبی دی شان نہیں مانتے کہ نبی دا مقام نہیں مانتے مدینے نہ پیار نہیں کرتے حضرات میں چند الفاظ سنا کے انشاءاللہ اس ثابت کرنا ہے کہ اسی نبی پاک دی شان بھی ماننے ہاں مدینے نو بھی ماننے اور جیڑا بندہ مدینے نو نہیں ماندا اللہ رب العالمین دی اس بندے تے لعنت میرے محبوب دے شہر تو نفرت کرنے والا کدی بھی زندگی سخ دی نہیں جی سکتا حضرات میں دعوے نہ کہہ سکنا میرے حبیب دے شہر تے نفرت کرنے والا سخ دی زندگی دا سا نہیں جی سکتا اگر زمین تے بے تد بھی لعنتاں نے مر جاوے تد بھی لعنتاں نے اور جنہاں نے حضور نال مدینے نہ پیار کیتا ہے زمین تے بھی عزت والے کل قیامت نو عزت والے اگر تسی میرا ساتھ جو سنا دیں ماشاءاللہ توجہ نال بڑی دھیان نہ سننے والی گل ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے مل کے جنہوں حضور نہ پیار ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور دنیا مدینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے پھول کھلتے ہیں پھول کھلتے ہیں پڑھ کے صلی اللہ جوم کر کے رہی ہے یہ بات سبار پھول کھلتے ہیں پھول کھلتے ہیں پڑھ کے صلی اللہ جوم کر کے رہی ہے یہ بات سبار ایسی خوشبو چمن کے پھولوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے جدہ ایمان ہے حضرات کائنات کے پسینے اندر وبال دنیا والے اندر پسینے اندر بیماریاں دنیا والے اندر پسینے اندر جناب جی طرح طرح دے جراثیم تے وائرس نے اللہ نے میرے محبوب دا پسینہ بھی پاک بنایا ہے امت واسطے شفا بنایا ہے حضرات مل کے پھول کھلتے ہیں پڑھ کے جوم کر کے رہی ہے یہ بات سبا ایسی خوشبو چمن کے پھولوں میں کہاں جیسی
خوشبو نبی کے پسینے میں ہے۔ مل کے کملی والے دی شان تے دوویں ہاتھ کھڑے کر کے بولنا ہے اللہ جاندا ہے میرا دل کردا ہے اللہ نہ دن مکے نہ رات مکے اے جملہ پڑھدا رواں اللہ نہ مینوں بھوک دی فکر نہ پیاس دی فکر اللہ دل کردا ہے تیرے یار دی شان پڑھدا دنیا تو چلا جاواں اللہ جنہیں بیٹھے سب دی خواہش ہے ارشان دے مال کا کملی والے دی نوکری اندر موت نصیب کر دے اونا دینے نبی دی شان نہیں ماندے اسی نبی دا مقام بھی ماننے نبی دی شان بھی ماننے نبی دا شہر بھی ماننے نبی دی جناب گل ماننے ہر کم ماننے پھول کھلتے ہیں پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ بات صبا کیا ایسی خوشبو چمن کے پھولوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے۔ حضرات میرے مصطفیٰ دی شان بڑی اللہ رب العالمین حضرات ساڈا حضور نہ پکا سچا پیار قبول